اور کیوں نہ پردہ فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ اجے بھی سمجھ نہیں آئی حضرت جابر بن سمرہ اس حدیث راوی نے آندے نے مکے دے اندر میں وہ پتھر ویکھے نے وہ درخت ویکھے نے جدو میرے آقا ننگ دے سن وہ پتھر تے درخت میرے پیغمبر نو جو کے سلامہ کر دے سن۔ اے ویکھ لے پتھر بھی میرے نبی دا حیا کر دے نے اور درخت بھی میرے نبی دا حیا کر دے نے۔ تے بدتیا تینو نبی دا حیا ہوندا ہی نہیں۔ اگر تینو نبی دا حیا ہے کبھی نبی دی سنت بدعت دی ملاوٹ نہ کرے۔ اگر مشرک اپنے رب نو پہچان لائے اللہ دی ذات نہ شرک نہ کرے تے بدعتی اللہ دے رسول نو پہچان لے نبی دی سنت بدعت دی ملاوٹ نہ کرے۔ اے پتھر بھی جان دے نے۔ حضرت جابر بن سمرہ دے نے میں انہاں پتھراں نو جاننا وا انہاں درختاں نو جاننا وا جڑے اللہ دے رسول دیاں گواہیاں دیندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میں آگے چلاں۔ نبی